اک پنڈ دا واقعہ اے۔ ہاں جی۔ اوہ باندر ڈگ پیا کھوہ دے وچ۔ اوئے۔ تے سارا پنڈ کھوہ دے دوالے اکٹھا ہویا وی باندر کڈھے گا کون؟ ہاں۔ اک بندے نوں لیاندا، ہاں، باندر کڈھن واسطے۔ ہائے۔ اوہ بندے نے اک شرط رکھی، اوہنے کہیا، باندر میں کڈھ دیاں گا۔ جیہڑا رسا ہے نا، ہاں، اوہ میرے بھراواں دے ہتھ پھڑاؤنا اے تساں۔ ہاں۔ دوجا بندہ رسا نہ پھڑے۔ رسا نہ پھڑے، رسا صرف میرے بھرا پھڑن گے۔ ہاں۔ اوہ جس ویلے کھوہ دے وچ اوہنوں لمکایا نا، جس ویلے اوہنوں باہر کھچیا تے کنارے تک آیا نا جس ویلے باندر نوں لے کے، تے باندر بھوڑ ہو گیا۔ سارے پنڈ والے نس گئے۔ بھراواں نے رسا پھڑیا سی تے بھرا نہیں دوڑے۔ ہاں۔ سوائے بھراواں توں بندے نوں نہیں کوئی کر سوائے بھراواں توں۔ ہاں۔ تے بھرا بھرا باہواں ہوندیاں نیں۔ ہاں۔ اک شعر یاد آ گیا ایسے گل توں بابا جی۔ ہاں جی، سناں گا۔ کہ کرماں باجھ پیاریا جون کوئی نہ، بھاویں سر تے لالاں دی پنڈ ہووے۔ او بیجیے کنک تے اگ پگاٹ پیندا، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے۔ واہ واہ۔ جھوٹے ہو کے جا بازار وکدے، بھاویں مگر دلالاں دی ڈنڈ ہووے۔ او بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ تے بھراواں نال بنا کے رکھو، ویڈیو نوں شیئر کر دیو۔